بير اٹھل ہوں اساں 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 کے منا جو ہکڑو تیرو اساں سنگھا سبھی دو حسائیں اساں تے تنا سبھی دو حسائیں اساں تے تنا اماں بھی اکھن کے چھلو لکھائیں اماں بھی اکھن کے چھلو لکھائیں اساں بھی رٹھل ہوں اساں بھی رٹھل اساں بھی رٹھل ہوں اساں کے منا اچو ہکڑو بھیرو اساں سا گھر